منکے نے ہتھ رکھیا، ایتھوں ٹٹیا۔ نقصان! نقصان ہو گیا۔ منکے، ہتھ کیوں رکھیا سی اتے؟ ہتھ کیوں جگاڑ دتا جی؟ ہتھ نہیں، میں تے توں؟ جی، آہ دکان آ جیہڑی ویہلی کرائی آ، تے آہ دروازہ لاہ رہے آ عدیل بھائی۔ ہاں جی عدیل بھائی، کتھے تک کم پہنچ گیا؟ واہوا ہی زور لاتا ہے۔ میں کہنا دو روٹیاں دی بھکھ لگ گئی آ۔ چلو، روٹی وی تہانوں کھوانے آں ہن، ہیں۔ روٹی اوہی کھوان گے جنہاں نے دروازہ، آہ ویکھو نا، ایہہ لاؤنا۔ عدیل بھائی، کم اینڈ تے رہ گیا بس۔ ہاں، اینڈ تے کم رہ گیا، تھوڑا ہی رہ گیا۔ 1 کلو توں کم اڑیا سارا۔ کہندا کی سی، مینوں دس۔ یار، اوہ کہندا سی، آہ شیٹ آ وے نا، جداں شیٹ لتھ گئی آ۔ ایہہ لہدا لتھے تے لراں لہدا لتھن۔ پر یار، ایداں نہیں سی کہیا کہ توں تے ماں نہ کھوتا ہی کھوہ چ پایا کر۔ کہندا لراں لہدا کر دے تے شیٹاں لہدا کر دے۔ اوہناں نے بندہ پچھے گوشت لے کے جانا، ہڈیاں لہدا کر دے تے کی نام آ۔ گلاں ہی ماری جاندے، کم کردے نہیں آ۔ اوہداں ہی گلاں۔ راہ وچ ویکھدی کوئی شے شو، 500 روپیہ، 1000 روپیہ تے نہیں کتے۔ ایتھے کی پیا؟ ہتھوڑی پئی آ۔ ہتھوڑی نہیں آ، میں ویکھن ڈیا کوئی شے شو وی وچوں نکل آوے۔ ہتھوڑی، پیچ کس چاہیدا ویسے سانوں۔ ایہدے چ کتھے آ گیا؟ اوہ ہے ہی، آہ ہی۔ 5 روپے۔ پنج لبھ گئے جے، پنج لبھ گئے جے۔ اور 50 روپے کٹ اوور ایکٹنگ کے وجہ۔ ہاں، ایہدے ڈھڈ تے پٹی آ۔ آہ ڈھڈ تے پٹی آ۔ یار، ایہہ اوہ غلط کل کٹی جاندے آ یار جی۔ کتھے کھل گیا جی؟ عدیل بھائی دی بس ہو گئی ہے ویسے ہن، ہے۔ آہ ویکھو، کل وج گئی۔ آہ زین دا ہی کم، زین۔ توں سٹیا کہ نہیں سٹیا وا؟ زین، اوہنے۔ آہ کنے سٹیا سیگا؟ میرا آہ تیرے ہتھ۔ آہ کتھے آ ایتھے؟ چل۔ نیڑے آ۔ کتھے آ؟ چلو چلو قاری صاحب، تسی وی نال رلو، ویٹ مارو، کم تھوڑا ہی رہ گیا۔ چلن میرے گوانڈیاں گھر جھاتی نہ ماریا کر۔ میں کل اپنے ابو نال لے کے آیا گھر۔ بھائی، کم رہ گیا تھوڑا ہی، تے بعد چ اگلا سین سنانے آں، ٹھیک آ؟ دیکھدے آں عدیل بھائی ایہہ کامیاب ہوندے آ کہ نہیں۔ عدیل بھائی نے اک ڈانڈی کھلوا دینی۔ بیٹا، آرام سے کرو۔ بھائی ہوری لگے ہوئے آ، دیکھو کھپن لگے آ، پتہ نہیں کامیاب ہوندے کہ نہیں۔ عدیل بھائی نے لیا ٹھیکہ نان ٹکی دا۔ ٹھیکہ لے لیا وڈا ہی، کوہنور ساری مل ڈھاؤنی ہے۔ نہیں، جھوٹ بول رہا ہے۔ ویکھو، ایہناں کول کوئی نہیں ہون ڈیا، میں کہ سیانے ہتھیں میں اگے ہونا، ویکھو۔ ہاں، سیاݨا وے پاگل نہیں میرے۔ چلو یار، کی ہو گیا؟ اوئے کھلو، ایہہ کی کرنا؟ بھائی، اسی آپ بڑے وڈے مستری آں۔ تھلے کمنٹ وچ لکھ دیو جے تہانوں کسے نے بوہا لواؤنا ہووے یا لوانا ہووے یا منجی مُنجی کوئی تہاڈی لیٹرین دا بوہا ٹٹا ہووے یا کچھ وی ہووے، اسی حاضر آں بھائی۔ آہ ویکھو، ہاں، آہ ویکھو، تالا وی کل رات نوں توڑیا۔ تالا ماشاءاللہ جی آہ تالے توڑدا جی، اوہ نہ ہووے تہاڈے گھر دا تالا ٹٹا ہووے۔ آہ باقی ہن اسی لاہ لئیے، کم بڑا پیا کرنا ہے، کر لئیے۔ یار، لاہ دے، ٹینشن نہ لو، عدیل بھائی، کم ہو گیا۔ آہ کم ہو گیا۔ ٹھیکہ کتنا لیا تسی آ؟ 1500 لئی آ ویڈیو والے نے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ لو بھائی، کامیاب ہو گئے نا اسی۔ او جلدی کر۔ ایتھے آہ کندھ چھوٹی ہوئی، چڑھ کے میں مار مار کے۔ ایہہ کرے۔ ہاں نا۔ تھوڑی دیر سب کجھ کر لئی دا وا۔ نہیں۔ لو جی، لتھ گیا۔ جی بھائی۔ سب کجھ لتھ گیا۔ لنگر لنگر کھواؤ گے کہ نہیں؟ ہاں جی، ہن کھواؤ۔ نہ ٹکی کھوا گئی بھاویں۔ نہیں، نہیں، نہ ٹکی۔ یار، ایڈی ہیلپ کرائی اے، میں کہیا کوئی ثواب آ تے نہ ٹکی بھاویں کھوا گئی ہووے، جی بھائی۔ جی، چلو۔ کم تھوڑا ای رہ گیا دین بھائی، کی ہو گیا یار؟ آہ سارا دروازہ جیہڑا نا، لہدا لہدا کیتا، لاہ دتا۔ ڈگن لگا سی میرے اتے، تے تہاڈا اک جیہڑا ہیرا ضائع ہون لگا سی۔ لو جی، کامیاب ہو گئے ہیں۔ چل بابا جی۔ نہ، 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 نہ۔ آہ اک پیس میرے آ۔ اک ہتھوڑی دا کمال۔ پیڑا کرتا۔ اوہ جداں کہندے نئیں، اوہ کی اوہدا نام آ، اوہ کی جیہڑے پھکی ویچدے، صرف اینی کو چٹکی لو، صرف اک ہتھوڑی لو۔ چلو، اوہ کم لمکا ای دتا، تسی سکھو کم۔ مرد کم ہو گیا۔ چل بھئی۔ چلو جی۔ یار، نہیں، میں جانا ای باہر، گٹر کھلے، میں گٹر چ ڈگاں کتے۔ یار، جا دی۔ توں ایڈا موٹا گٹر چونا نہیں آ، جا۔ توں کم کر لیا کر، جا چلنے آں۔ نہیں، نہیں، میں نہیں، مینوں کہندا پیچکس رہ گیا، میں کہیا میں نہیں جانا۔ بلی ڈاؤن ڈاؤن کر لینا، نہیں، نہیں۔ جاؤ یار، ہلو۔ یار، ویکھ لے، آہ ہن ڈگ۔ چلو، جا، پرو، میں لے کے آنا۔ میں لے کے آنا۔ آخر مینوں ای ہار مننی پینی اے۔ جا وضو کر آ، جا فیر۔ ہتھ کدھر لگ گیا؟ ہلو، گھر سب جا رہے۔ قاری صاحب، پچھے نہ ویکھو تسی۔ اینا سفر کر کے آہ لے کے آئے۔ پیچکس وی لے کے آئے۔ ٹیسٹر لے کے آیا کہ بوہا کرنٹ ماردا۔ میں بڑی الیکٹریشن دی دکان تے۔ قاری صاحب، جنا تسی اپنا گھڑا ہلا لیا، بھکھ تے لگ گئی ہونی تہانوں۔ اوئے کھولنا بند کری جاندا ای۔ سر کیوں کٹدا توں اوہدا؟ اوہ لے کے آ شاپر۔ کی شاپر کی، اوہ چ کی پاؤنا؟ آہ پیچکس۔ لو جی۔ کہندا شاپر لے کے آ، پیچ پاؤنے۔ بڑی آ۔ آہ لو بھائی، دین بھائی نے لیا سی ٹھیکہ کلی کلی شے کرن دا۔ تے دین بھائی نے کلی کلی شے کرتی اے۔ دین بھائی دیکھو ہن سانوں کی کھواندے آ۔ ہاں جی دین بھائی۔ بھائی، مزدور لائے سی نان ٹکی دے۔ یار، ایہہ تے گل ماڑی آ۔ آہ ویکھو کنا تہاڈے نال کم کرایا، ویکھو کلی کلی شے کرتی۔ بھائی، ٹھیکہ لیا سی بڑا وڈا۔ تے آہ ویکھو، اک پیسا پیا جے، اک پیسا پیا یار، توں LCD چکی؟ LCD۔ تے ہن یار کجھ کھوا دینے آں یار، کھوا دینے بھائی، کجھ کھوا دینے۔ ہن کجھ کھوانے آں، چلو چلیے فیر۔ کھوا دینے، چلو، چلو۔ چلو ٹھیک آ۔ چلو بھا جی، تہانوں دکھانے آں اسی کی کھانے تے کی پینے۔ کی نان ٹکی کھانی ہونی نا۔ دیکھو دین بھائی کی کھوا دین، بھاویں پانی۔ گوہا کھا، گوہا۔ بھائی نے آخیا تہانوں کجھ لے کے کھوانے آں اج دین بھائی۔ لے کے کی کھوانے، اوہ تاں کجھ کھا لینے، کی ہو گیا؟ بٹ بہت چکر پئی آ، کوٹھی کوئی نہیں پائی ہیگی۔ او بھا جی، دین بھائی کتھے لے کے آئے سانوں؟ یہ خان صاحب کے چپلی کباب لے کے آئے ہیں ہم۔ چپلی کباب، یہ دیکھو، خان کو نیند آ رہا ہے۔ تو خان صاحب کو چپلی کباب کھاتے ہیں۔ خان کو آپ پوچھیے کتنے کا ہے؟ دیکھو جی چپلی کباب۔ ہاں جی، ہن کھانے آ کہ دینے آ؟ بھائی، چینل سبسکرائب کرو، لائک کرو تے شیئر کر دیو، ٹھیک اے؟ کھا کے تہانوں دھیان نال کھایو یار۔ آ بھائی جی نا جو بھائی مارو گا۔ میں کہیا بھائی مارے گا ہی۔ کھا لو یار بھائی۔ آ ویکھ منہ میرے نال ہی منہ کھل گیا، توں کہیا کھا لو، نال ہی منہ کھل گیا۔ بھائی کنے کھا لئے؟ 76۔ میں تے پہلے کھا لئے۔ اچھا، پہلاں ہی۔ چلو بھائی۔ میں تے بھائی نے سکوٹی لاؤن لگا۔ آ چنا کھائے گا دی۔ چھڈ۔ اے بھائی نا۔ پچھلی واری وی دو نان کھا گئے۔ آ گئی آ۔ آ گئے، آ گئے۔ ہاں۔ اوہناں بھائی نے۔